ہن اگے قران سن لو اللہ فرماتا ہے وقوم قم على شفا حفرة من النار اے تسی نا پہلے جہنم کے گڑے کے کنارے تے کھلوتے سو لیکن اللہ تعالی ارشاد فرماتا فانقذکم منہا پھر اللہ تعالی نے تمہانو اس گڑے تو باہر کڈ لیا پیچھے لے لیا پتا لگا جنہ جنہ نو قرآن خطاب کر رہا ہے جنہ صحابہ نال گل کر رہا ہے اللہ تعالی نے اپنے فضل نال انہاں نو گھرے تو باہر کڈ لیا ہے ہن تو اپنی جھوٹیاں روایتاں بنا کے صحابہ رسول نو کافر تے جنتی ثابت کرن دی کوشش کرے تے اے قوم تیرے ذاکر نو منے گی یا اللہ دے قرآن نو منے گی اللہ فرماتا ہے يبين الله لكم آياته لعلكم تهتدون اللہ تعالیٰ کی تواڈے واسطے اپنی آیتاں کھول کھول کے بیان کرنا تاکہ تسی سیدھے راہ پہ جاؤ سید اسد بھی اللہ کا قرآن سنا پیا سیدھے راہ پہ جاؤ صحابہ نال بغاوت نہ کریا جے آلے رسول نال بغاوت نہ کریا جے اسی سنیاں نہ خانیاں نہ رافیاں اسی تے دوواں دے غلام آں اس میرے جسم تے دو اکھاں تواڈے جسم تے وی دو اکھاں اسی طرح اسلام دے چہرے تے وی دو اکھاں ایک اکھ دے اندر اہل بیت دا پیار ہے تے ایک اکھ دے اندر نبی پاک دے صحابہ دا پیار فرمایا یوم قیامت والے پیارے کچھ تیرے چمک دے چمک دے ہون گے تے کچھ بوتیاں تالیاں ہون گیا چمکتے ہونگے چہرے چمکتے چمکتے ہونگے فرمانے قیامت والے پیارے چہرے اہل سنت چمکتے چمکتے ہونگے پچھان ہوئے گی کہڑے سنی جی چہرے چمکتے ہون گے یہ پہچان کیویں ہوئے گی امام زین العابدین کربلا دے بیمار امام حسین دے بیٹے حضرت علی مرتضیٰ دے پوترے آپ ارشاد فرماندے نے علامت اہل سنت کثرت الصلاۃ علی رسول اللہ سنی دی نشانی اے ہے کہ او نبی کریم علیہ السلام تے صلاۃ بڑی پڑھدا اے او انشاءاللہ ساڈے چہرے چمک دے ہوں گے